ٹیسٹ گیم سکتے ہیں کہیں کو تو درسل سنا دے سکتے یار دیکھو ٹیسٹ گیم دیں پتہ لگا کہ چوکے مسلمان ہیں اللہ سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے اور کافراں کولوں جو نہیں ڈردا کافراں کولوں جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھدا اور سب تو پہلے کلمہ پڑھدا نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے پھٹیا لباس ابو بکر جو پاوے پھٹیا لباس ابو بکر جو پاوے نورینو ربیو پہناوے نورینو ربیو پہناوے رب نو صدیق نل پیارے لباس تے بہانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے اور ہجرت دی شب غار دا منظر ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر تو سہی آکھو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے اور ارشد جد میں غار نو ڈہدا ارشد جد میں غار نو ڈہدا یار غار دے پیار نو ڈہدا او یار غار دے پیار نو ڈہدا دنیا دا پیار مینو لوگو کہانی تے فسانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے اچھا ہن اے جڑا جملہ بس